کھڑے آں، آلوآں کدوں وڈے ہونا، حالی تک نکے نکے نو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پریمی دا گھر کیہڑا اے جی؟ پریمی دا گھر تاں ایتھے ای اے، تے تسی کون ہو؟ میں پریمی دا دوست ہاں، میرا ناں امن شیر اے تے بچپن توں اسی بیلی دوست ہاں، رل کے کھیڈدے ہاسے۔ اچھا، توں امن شیر ایں، تے توں مینوں کوئی نہیں پہچانیا؟ نہیں۔ صحیح اے۔ باہر جا کے اگے سنیا ہائی، لوگ جدوں پیسے انہاں کول آ جاون نا، بندے بھل جاندے نیں، لیکن توں نہیں، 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 ایسی کوئی گل نہیں اے۔ ایہہ سب اللہ دے واسطے، عزت، ذلت، سب اللہ دے واسطے۔ تے شکر الحمدللہ میں کدی وی ایہہ پیسے یا انہاں چیزاں نوں ترجیح نہیں دتی کدی۔ جے اگر میں پیسے نوں ترجیح دیواں ہاں، تے میں اج پریمی دے مگر ہوواں، اوہنوں لبھدا ودا ہاں۔ ہاں، ہن پچھنا کوئی نوں میں کون ہاں؟ تسی کون ہو جی؟ ویکھ لے، مڑ حالی تائیں کوئی نہیں سی پتہ لگا، میں ثنا، ہور کون آں؟ ثنا، اچھا، اچھا، اچھا۔ ایتھے سٹ۔ ثنا، وڈی ساری ہو گئی ایں توں تاں۔ ہاں، توں تے جیویں کوئی نوں وڈا ہویا نا۔ ہور سنا؟ بالکل ٹھیک ٹھاک۔ جیویں نکے ہوندے آئے نا، عقل شکل تیرے چ حالی وی کوئی نہیں پیا۔ توں سنا، ہن جوآں کوئی نوں سر چ ہوندیاں، نکے ہوندے آں تاں رنڈ ای رنڈ ہوندے آں، روز روز ماں تیری جیہڑی اے نا، او کٹ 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 کے تینوں بہندی آندی آ، جوآں ویکھن دے، جوآں ویکھن دے۔ اللہ، میرے جوآں یاد ہن تے اپنے نک دا کوئی نوں پتہ۔ او تاں مڑ نک تاں وہندا شہندا رہندا۔ ہاں، او تاں گل ہوندی۔ اچھا، ہور سنا؟ شکر اللہ دا، بالکل ٹھیک ٹھاک۔ کدوں آیا باہروں؟ میں کل ای آیا تے میں آکھیا بھئی سب توں پہلے نا ایتھے، کدے ہور کسے دوست ول نہیں جاونا۔ ہاں۔ پہلے پریمی ول جاونا اے۔ تے مینوں نا گھر دا کوئی نہ پتہ، پہلے والا تاں تساں گھر ای چینج کر لیا ہویا۔ ہاں، او ادوں اسی آ گئے سی، ہن ایتھے اسی آ گئے۔ ہاں، چھوڑ دتا۔ کی کردا اے پریمی؟ کجھ وی نہیں بھائی، بس اپنے مال ڈنگر دا ای تھوڑا بالا ہے۔ تے تسی کی کردے ہو جی؟ اے آلوآں نوں میں آوارہ گردی کردی ہاں۔ آوارہ گردی؟ مذاق کردی پئی، مطلب اے آلو کڈھے ہوئے ہن، مولیاں ہن، او ختم ہو گیا۔ ہن آلو رہ گئے۔ شادی کوئی نہیں کیتی؟ شادی؟ پریمی، تیری نہیں؟ نہیں، نہیں، کوئی نہیں شادی حالی تک۔ ہاں نا؟ ہاں۔ صحیح اے۔ ہن مڑ میں آ گیا نا، تے میں انشاءاللہ مڑ شادی اوہندی کرا کے جاساں گیا۔ ہاں، کیوں نہیں، کیوں نہیں۔ تے ہن ایتھے ای کھلاری رکھنا نا، یا گھر وی جاونا؟ اوہو، میں وی کیہڑی بے وقوف ہاں، چلو اگاں۔ آ جا۔ چل۔ نکے ہوندے کیڈا کوڑا جیہا، ہن کیڈا سوہنا ہو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ امن شیر۔ او جی۔ سیان لیا، سیان لیا۔ بھین تیری نوں سنجاتا مینوں پہلے۔ ایہہ ہو سکدا اے میں تینوں نہ سنجاناں امو۔ ایہہ گل تے ہے۔ ماشاءاللہ جی ہے، بس سوہنا ہو گیا۔ یار تے مڑ یار ہوندے نیں۔ باہر تینوں راس آ گیا اے۔ بالکل۔ بہت گل اے۔ بہت سنا توں۔ سنا۔ ٹھیک ٹھاک، توں سنا یار۔ بالکل ٹھیک ٹھاک، شکر۔ او تاں جتھے پہلے تہاڈا گھر ہوندا، کھولے بنے پئے ہن، ڈھیر لگے پئے ہن اُتے تاں۔ اتوں کی بنیا؟ پانی لے آواں؟ نہیں، نہیں، کوئی نہیں، میں پانی پی لینا، ٹھہر جا۔ میں یقین من راتی خواب ویکھیا، اوویں اسی نکے نکے آں۔ تے یاد اے سرور کی موٹر؟ ہاں۔ نندے ستنے کر گھوتے دتے آ۔ یاد ای کوئی نہ؟ میں تاں یاد اے تے نہر والی گل یاد اے جتھے گھیسیاں کرن دے آسے۔ یار، گندی گل نہ یاد کرائی کرو، تے میں وی آپ۔ آ گھیسیاں بڑا پانی اُتے سڑک تے وگا کے نا، تے تلکن بنا کے اتوں ہی اگاں سلپ ہوندے آسے۔ بارش آئی آ، اتوں جیہڑا ٹبا جیہا بنیا، ہاں۔ او گھڑیسی مینوں آئی تے میرا سر جو لگا نا پچھاں۔ تے او گل بھل گئی جدوں شیشہ لگا ہی وے اتھوں کر کے۔ نہ۔ اے ہن صحیح ہوئی گل ہے کہ میں یاد دوائی رکھنے تے دکھ سکھ دی وی کر لو۔ کیویں حالات شلات ہن؟ کیویں گزارا ہو رہیا؟ مالک دا شکر ہے، جیہڑے حال چ وی رکھے نا، لکھ لکھ شکر ہے۔ بڑی گل ہے۔ تے کی کم دھندا ہے اج کل؟ کم دھندا کی کرنا ایسا کم دھندا؟ مل دے چ اگے جاندا موں۔ تے ہن ادوں ہے نا، مل بند ہوندی پئی، مہینے بعد بند۔ تینوں پتہ سیزن دا سیزن رکھدے۔ ہاں۔ سیزن توں بعد او تے رکھدے نہ ہوئے۔ پڑھیا ہویا میں کوری آ، میں کمپیوٹر کیتا ہوئے تے مڑو سیزن نہیں، مڑو 12 مہینے۔ جیہڑا کم کرن والا او تاں کیتا کوئی نہیں تے او پراں دھندیاں تے لگا ہویا۔ ایہہ وی جیہڑا کم شادی والا، او تے توں اپنا کیتا کوئی نہیں۔ اللہ دے بندہ، کوئی شادی دا تاں کر لویں آ کوئی۔ ہن میں آ گیا، ہن توں ٹینشن نہ لا۔ تیرا بھرا کدے ہی نہ، کدے ہی نہ کر کے جاسی گیا۔ ہور کدے وی نہ ہویا تے اتھے ساہ منگن والیاں ودیاں ہوندیاں نو۔ پاکستان وچ بہوں اتھے گئیاں ہوئیاں نو۔ یقین کر جا، 3-3 مہینے دے دیاں نہیں اتھے وزٹ ویزے تے۔ کئی منگدیاں ودیاں ہوندیاں نہیں اتھے سڑکاں تے، تے کئی کوئی تے کوئی۔ گل ایہہ اے۔ منگتیاں دا رجحان اتھے زیادہ ہی پنڈاں والیاں دا، مجبور سڑک تے بہہ جاونا۔ اتھے تینوں پتہ ہے مڑ اتھوں دا 1 روپیہ وی 100 توں ودھ ہوندا۔ تیری صلاح میں منگل والی نال کر لواں تے آپ گھر بہواں تے او جو میرا اوہنوں ویزا لوا کے باہر گھل چھڈی۔ نہیں، تے شیرے دس، توں اتھے کیہڑا کم کردا؟ میں اتھے دفتر ہوندا۔ اچھا، دفتر۔ دفتر وچ کی کردا؟ بس ایہو ہے بھئی، سیکورٹی ہے اتھے دفتر وچ۔ اچھا، اچھا، تنخواہ دیکھ بھال کرنی ہوندی۔ ہاں، شکر۔ ہاں، میں شیر پتہ کی ہے؟ پتریر منگدا رہیا، مو ڈھئی کائے نہ، پچھے میرا نوں دل کیتا۔ تے نہ مینوں اونج دی کوئی آئی ہے بھئی میں ایندے نال دید پیار ہو جائے، اسے نال دید پیار آ، بعد دل نہیں کیتا۔ ہن اے چھوہر دا فرض ادا کریساں۔ چلو۔ مڑ کوئی نہیں، نہ وی اپنا کیتا تے کوئی نہیں۔ چلو خیر ہووے، انشاءاللہ اللہ بہتر کرسی گیا۔ تے باقی سنا، گھر گیا؟ گھر تے میں رات دا آیا، میں سدھا گھروں سدھا آیا ہی تیرے کول آں۔ میں کیڈا بھولا، میں کہ سدھا باہروں اتھے ہی آیا۔ نہیں، نہیں، میں کوئی چیزاں لئی ودا، اتھے بیگ وچ۔ او، میں رکھیا بیگ ادھر۔ ہاں، تہاڈے کھان لئی ودا میں۔ تے میں راتی آیا تے اٹھیا تے یقین کر جا سدھا تہاڈے کول، میں آکھیا ناشتہ ہی نہ دے کول کر سکیا جا کے۔ اٹھی بھائی مڑ کاشا لایا، گلاں چ میں کیڈا خوش ہاں۔ توں ساڈے کن توں آ گیا، سانوں چیزاں دی لوڑ کائے نہیں، تے نہ میں چیزاں کدی اہمیت دتی۔ نہیں، نہیں، او میں او پریمی ہاں۔ آ 20 روپے ہوندے آن، امرود کٹیندے آسے تے گھنٹہ بہہ کے کھاندے آسے۔ توں بڑا ہے، توں جیہڑا، میں چوپا لیندا ہاں روپیے دا۔ میں کوئی نہ لیندا، میں ہویا واں۔ اللہ ٹھیک ہے، جا، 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 ٹھیک ہے۔ بہوں مخولی آسے، بہوں مخولی آسے اسی، بہوں۔ اک چوپا لینا اساں، تے آکھنا، اک واری توں چوس، اک واری میں چوساں گیا۔ اے ایڈا ہی 10 10 چوسے لا لیندا اے چوپے دا۔ ہاں، سنا، سارے گھراں چ خیر آ؟ اللہ پاک دا احسان ہے، شکر ہے ذات پاک دا۔ توں سنا، طبیعت دس تاں۔ کر میں فون ہی نہ کیتا، اتنے دن ہو گئے۔ کوئی نہیں، فون، گھراں دے وچ مجبوریاں ہی بہوں ہیں، بڈھی دی بڑی طبیعت خراب رہندی ہے۔ مڑ کی ہویا؟ بس کی کرے شودا، جدوں عمر ڈھل جاوے، مڑ عمر ڈھلی نال ایویں دکھ سکھ ہی ول جاندے نا۔ تے توں بھانے لگا جا سرکاری ہسپتال، چدڑو رہی رحمت اللہ۔ ہاں۔ او، مطلب بڑیاں دوائیاں شوائیاں لئیاں نو، تے میں وی گھر پچھ ہٹنا، اس دی کرانا والا کوئی نہیں۔ ہاں۔ تے آیا میں اس واسطے ہاں بھئی مینوں فرض ادا کر دے۔ جی اماں دی طبیعت بڑی خراب ہے۔ چلو اے ہے بھئی ساڈا چولہے تے نہ پکاون والا، نہ کوئی گنھن والا۔ تے آیا تے میں اس واسطے ہاں، میں کہا چلو اس کول جانا تے اس نوں آنا۔ ملنگی کاہلا میں وی بہوں ہاں، پر ہاں، بس کجھ انجے ہی ہے۔ پیسیاں لوں بڑا کمزورڑا جیہا ہویا کھڑوتا۔ اک گاں ہے بوہے تے او نہیں وکدی پئی، بچے نوں چا ظاہر ہے سامان تاں میں دینا ہے۔ تے اس وجہ توں ڈھلڑا پیا کھڑوتا، کر کے دینا جدوں ہو گیا مڑ تے کیہڑی تے نہ تے تینوں ہے کائی نہ۔ میری گل سن نا، جدوں اس کم دے وچ بندہ شروعات کریندا ہے نا، خالق بانہہ نپ لیندا ہے، لیکن مجبوری ہور مینوں ہی کوئی نہ، بھئی چلو پچھیڑے کر لواں۔ میں جدوں ویہنا بڈھی ولوں، میں آنا ویکھ نا کل نوں کوئی پراہنا ہی بوہے تے آ جاوے نا، ساڈے میرے بوہے تے روٹی شوٹی پکاون والا کوئی نہیں۔ اماں دی طبیعت خراب ہوندی ہے، میں ساجرے اٹھینا، بوکھر باری میں آپ دینا، آٹا اٹا میں آپ گوندھ کے، ولکو کے ول مینوں کوئی نے مسے میں او پھلکا پکا کے تاں اماں نوں وی دینا تے آپ ہی کھانا۔ اللہ کوئی نہیں، اے 10 تاریخ تے منڈی لگنی ہے تے میں گاں کیویں ویچ چھڑیساں گیا۔ تے اے میں تینوں کلیئر کر کے دینا، توں پریشان نہ ہو۔ تے ماں تیری وی اللہ زندگی کرے، اونوں کوئی دوائی شوائی لائے تے سرکاری تے صرف پرچی لکھانی ہے تے دوائی ٹھیک ہے۔ السلام علیکم، کی حال ہے ملنگی؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ پاک دا احسان۔ نہیں، بیٹھا رہو توں، تے میں چاہ بناواں یا پانی؟ نہیں، چاہ دی لوڑ کائی نہیں، میں ساجرے چاہ چو بنائی آئے۔ پانی شانی میں پی شی کے آیا، اماں دی طبیعت خراب آئی، مینوں اے چنتا بڑی ہوندی، میں ساجرے ٹائم نال اٹھینا، بڈھا بندہ تے مڑ او انج شو چنتا میری بڑی لگی رہندی ہے۔ چلو، پی لے چاہ دا کیہڑا ہی۔ چلو، چسکی پیوا چھڈو تے بڑی گل ہے۔ کوئی وی ہے نا، کاہلا وی ہونا، جس ویلے چاہ بن کے نکلے۔ نہیں، نہیں، میں تاں مڑ آنا رہن تے میں کہ پیتی ہے چاہ۔ تے بہرحال اے کم توں سوچے نا۔ تے تیری چاہ پیوائے رنگی ہوگی، تیری نیک عزت تے بڑی وڈی ہوگی۔ نیک کوئی نہیں ہے، جدوں کر چھڈیا، مینوں وی ٹینشن بہوں ہے، ستیا نیند نہیں ہوندی ملنگی۔ توں سچا ہے اپنی جا تے، پر کجھ میرے کول پیسے ہوندے تے ہن میں فرض ادا کر چھڈنا۔ کجھ ایدوں پاروں۔ اے ملنگی پترے کی چھوہر دی طرح نوہاں نوں چھیڑدا۔ ایویں بس میں یاد آ تے چھوٹا جیہا ہتھ اتھے لائی رکھنا۔ مینوں قدرتی چنتا ہو جاندی جدوں تسی کول بہندے ہو، اٹھیندے ہو، تے مینوں ایویں ہتھاں نوں لوہا جیہا شروع ہو جاندا۔ توں اک نا گٹکاں دا رکھ پڑیا رہ۔ چلو ٹھیک ہے۔ تسی بہو، گلاں شلاں کرو ہن۔ چلو مہربانی۔ ٹھیک ہے، جیہڑا نا پریشان نہ ہو، اللہ کرنا۔ نہیں، نہیں، اے سوچ ہن ٹائم آ، سوچ۔ عمر ہن ملنگی دی جیہڑا ہے نا، او وی مڑ ویکھ لائے تے چلو، اے ہے بھئی کوئی منیندے سنیندے نے، تے پیسیاں دی کوئی نہیں، اللہ کریسی، اللہ دا حبیب، کوئی تھوڑی تھوڑ ہوئے تے میں پورے کر دیساں۔ نہیں، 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 تیرے کول کیوں لینا؟ تیرے اگے حالات اوہے جیہے ہے نو۔ چلو چنگا مڑ۔ میں اماں دی چنتا میں ڈھیر، میں دوائی اج لین جانا۔ چلو، میکوں فون کریں، دسیں۔ ہاں، خیر ہوئے، میں کریساں۔ سچا ہے او اپنی جا تے، اوہدا گنھن پکاون والا ہی کوئی نہیں۔ تے اے اللہ کردا گاں وک جاندی نا، اے وی کدے کلیئر کرے نا، میرے سر توں وی بھار لہوے۔ دھیاں دے بھار تاں کوئی نہیں ہوندے، مڑ فرض ادا تاں کرنے ہی ہوندے نے۔ تے بہن ہوئی، ماں پیو اگے مر گیا۔ پتر گیا ہے، ہجے تائیں نہیں آ وڑیا۔ اس نوں پتہ وی ہے بھئی گھر ماں کلی ہے۔ سنا اماں طبیعت دی۔ بس میرے پتر، انجے تو یہ ڈاؤن جی ہے، ہور کی ہے؟ آ اماں نا، آ سر دی پیڑ جیہڑی آ ہے نا، اے نہیں لہندی پئی، بہت سر نوں پیڑ رہندی ہے۔ ٹھنڈ توں آونی ہے، نزلہ زکام۔ ہاں، اسے واسطے۔ اچھا، گل اے اماں۔ ہاں۔ گیا تاں ہاں میں پریم آل۔ ہلا۔ اونوں آکھیا بھئی فرض ادا کر دے، پر میں آکھیا اماں دی طبیعت خراب رہندی ہے تے ساڈی روٹی پکاون والا کوئی نہیں تے نہ کوئی کھواون والا، تے سانوں توں فرض ادا کر دے۔ اچھا۔ نال انج حالات نال نال اماں گلاں بنن، حالات اس دے وی تھوڑے جیہے مٹھے نے، پیسے لو کمزور ہے۔ اونوں میں آکھیا تاں ہے بھئی کجھ آسرا میں وی دینا، پر اس آکھیا نہیں، میں تیتھوں کوئی نہیں لینا، گاں ہے میری، او میں منڈی تے ویچنی ہے، تے میں تینوں فرض ادا کر دینا۔ میرا پتر، جے اوہدے حالات ہجے مندے نا، تے ہجے حوصلہ کر لا، ہو جاسی۔ کیہڑا ایڈی کاہل کرن دی لوڑ ہے؟ ایہو تاں گل ہوندی ہے، میں ایہو تینوں گل آہنا بھئی جیہڑا کرنا ہووے، او ٹائم نال بندہ کر لے۔ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں تاں تینوں آپ نوں پتہ۔ تے میرا پتر توں گل ٹھیک کرینا، ہن انہاں کول پیسے نہ ہون، آخر اوہنے وی دھی اپنی نوں کائے شے دے کے ہی ٹورنا ہے نا۔ توں دعا کر، اللہ کریسی گاں جو وچیندا ودا مس۔ تے میرا دل اے آئی، جیندا جیندا ملنگی اک واری تیرے جیندا پرنی جاندا نا، چلو کوئی بال بچہ ہو جاندا، توں ہی کھڈا آیا پوترے۔ اللہ کریسی، ہو جاسی، ہو جاسی۔ تے او اماں اج میں سنو خان ڈٹھا، تینوں میں کی دساں، جویں آئی ہے نا۔ ٹھیک آئی ہے۔ خیر اللہ دی، اس بڑی خوش، مینوں ویکھ کے کپڑیاں چوں باہر ہو گئی۔ میں کہنے پتریر سنا طبیعت، میرا بھی اماں دل خوش ہویا تے اماں مینوں پرنا، جویں ہو سکی نا۔ بہرحال مینوں چلو، ہن ویکھ لے جی، اوہنے دسیا جو ہے بھئی میں گاں وچینا پیاں۔ نہیں تے مڑ ماں پتر وگ جیساں کسے دن۔ چلو اماں۔ تے لیکن اسی وی ہجے اپنی تیاریاں کرنیاں، میرا پتر، آپاں وی کوئی چار پیسے کسے توں لے نالے اماں موسم ہی ٹھڈے ٹھٹے آ، چلو، ہیں؟ ہلا۔ او ساریاں گلاں۔ اٹھی میرا پتر، میں چاہ بنا۔ میں اماں نوکر، میں ہنے اللہ خیر کر تے اماں سوچ ٹھڈو وگ جاسن مڑ۔ ہلا۔ او وی شودے اوکھے، نہیں تے اوہدا دل کردا تی اپنے گھر باہون نوں۔ مجبور ہوئے۔ ساڈے کول وی اجے چار پیسے کوئی نہیں، جیہڑی اساں وی تیاریاں کرنیاں۔ میرا پتر بہوں کاہلا پیا ہویا۔ واہ، اے رونقاں ایتھے جیہڑیاں نا، اے کدے وی نہیں ہو سکدیاں۔ ساگ تے ہریاں جیہیاں فصلاں۔ ایتھے کی ہوندا پیا جی؟ میں آ جگہ ویہندا پیا۔ ایتھے نا بڑیاں پرانیاں یاداں نیں ساڈیاں۔ پتہ ہے ثنا، ایتھے اسی نا گلی ڈنڈا کھیڈدے آسے تے میچ کھیڈدے ہوندے آسے۔ پلاسٹک دی گیند ہوندی آ تے بیٹ جیہڑا ہے پھٹی دا اسی بنایا ہویا ہوندا۔ تے اتنا کھیڈدے آسے، سارا دن کھیڈدے رہندے آسے۔ تے اج ویکھ لا، اے آباد ہوئی پئی ہے، ایتھے نہ کوئی گراؤنڈ، نہ کوئی کھیڈن والا، تے نہ کوئی او بال، نہ کوئی لانی نہ دینی۔ ہر کوئی بس نفسو نفسی لگا ہویا، کوئی اگلیاں گلاں کوئی نہیں رہ گئیاں ہن۔ ہاں، بالکل۔ اچھا، تے میں تیرے نال گل کرنی آ، میں گھروں ڈھونڈدی ودی آں تینوں۔ کیوں، خیریت ہے؟ کرو گل۔ پکی گل ہے؟ ہاں، پکی گل ہے، کرو گل، کی گل ہے؟ احمد شیر، مینوں نا پتہ نہیں توں کیوں اتنا چنگا لگدا پیا ہے۔ کیونکہ میں تیرے بھرا دا دوست ہاں، اس وجہ توں۔ ہاں، او تاں اک چیز الگ ہے، لیکن ویسے ہی، کیویں تینوں میں آکھاں؟ کہ جی۔ او پیار جیہا محسوس ہوندا پیا۔ کی؟ پیار؟ ہاں، مطلب، تینوں میں پسند کردی ہاں۔ دماغ خراب ہو گیا تیرا؟ شرم نہیں آندی پئی ثنا، ایہہ گل کرن لگیاں؟ تینوں پتہ ہے چنگی طرح کہ اسی بچپن وچ کیویں بھین بھراواں وانگ تے ایں ساڈا تعلق ہوندا، پریمی تیرا میرا، اسی ایں اکٹھے کھیڈدے ہاسے، اکٹھیاں باہنا، اٹھیونا، سونا۔ تے اج توں ایہہ حرکت کردی پئی ہے، جبکہ تینوں پتہ ہے کہ پریمی تے میرا اتنا پیار جوڑ ہے، یا سارے جہان نوں پتہ ہے بھئی ایہہ کتنا ہے کہ انہاں دا یارانہ ہے۔ تے توں ایہہ گل کر کے توں کی ثابت کروں گا توں مینوں؟ میں کجھ وی نہیں ثابت کروں۔ ٹھیک ہے، مینوں پتہ ہے بھائی نال تیرا اچھا دوستی ہے، تعلق ہے۔ تے مگر میرے نال ہو جاوے تے اس وچ کوئی غلط چیز تے کوئی نہیں۔ معافی دے تے میری جان چھڈ، مہربانی کر۔ ٹھیک ہے نا؟ نہیں امشیر، میری گل سن۔ میں تیری گل کوئی نہیں سنوں، سمجھ آئی ہے نا؟ توں جیہڑی سناونی آ نا، او سنا چھڈی ہے۔ میرا ایتھے آون دا کی مقصد آ تہاڈے گھر وچ؟ امشیر، نہیں، میرا ہتھ چھڈو۔ توں مینوں ایہو جیہا سمجھیا ہویا؟ کی آہندی پئی ہے توں؟ تینوں ذری وی کوئی نہیں شرم حیا آئی؟ احمد شیر، واہ۔ کیا تیری دوستی ہے، کیا تیرا ساڈے نال پیار ہے۔ لکھ لعنت ہے اس دوستی تے، لکھ لعنت ہے اس یاری تے، جیہڑی ایڈی بے اعتباری یاری ہووے۔ پریمی، ایسی کوئی گل ہی نہیں یار، توں کی سوچدا پیا؟ ثنا، منع وی کیتا بھئی میرے نال ایہو جیہی گل نہ کر، لیکن نہیں، اس تے میرا ہتھ نپ لیا۔ ثنا، ایہہ کی گل کردی پئی ہے توں؟ شرم آونی چاہیدی ہے تینوں ایہہ گل۔ میں صحیح آہندی پئی ہاں، میں جھوٹ بولدی پئی ہاں؟ بھائی، تساں اپنی اکھیں نال ویکھیا نا۔ چنگی رل کے کھادے دی لاج رکھی ہے۔ چنگا لج آلا ہے۔ تیری نسل وچ وفا ہی کائی نہ۔ پریمی یار، اس طرح دی کوئی گل ہی کوئی نہیں ہے یار، کی آکھی جا رہیا توں؟ تیرا میرا بچپن دا اتنا پرانا دوستانہ ہے یار، میں ایہو جیہا ہاں سہی جی، جے توں الزام میرے اُتے لیندا پیا۔ اوئے، میں انہاں اکھیں نال ویکھ لیا تے توں اپنے آپ نوں بڑی صفائی پرست کردا پیا، پئی میں بڑا پاک صاف ہاں، بڑا پاکیزہ ہاں۔ پاک صاف اللہ دی ذات ہے، کوئی انسان وی پاک صاف کوئی نہیں۔ لیکن پریمی، ایہہ توں غلط الزام تراشی کر رہیا میرے اُتے۔ دوستی ہووے تے پاک صاف ہوندی ہے، جیندے چ لالچ کوئی نہ ہووے، تے توں ایہہ لالچ رکھی ودا ہے۔ ایہہ توں یار بنیا، یار مار بنیا، توں یار نوں بنیا۔ پریمی، ضرور غلط فہمی تینوں ہو رہی ہے۔ ثنا، صحیح طرح دس کھاں۔ میں صحیح بالکل آہندی پئی۔ ہن کی میں بھائی اگے جھوٹ بولنا ہے؟ توں مینوں چھیڑیا، میں تینوں منع وی کیتا، لیکن توں میری گل ہی نہیں منی۔ مینوں جتنا توں پیارا لگنا نا، اتنا مینوں زہر پیا لگنا۔ میرا دل کردا پیا تے میرے کول پسٹل ہوندا، تینوں میں فائر کر چھڈنا۔ کہ جویں دی توں گری ہوئی حرکت کیتی ہے۔ ہن توں جو مرضی آکھنا ای آکھ لا، کیونکہ اس ٹائم توں وی ایہو سمجھی کھلوتا ہے تے تیری بہن وی سدھا ساواں الزام میرے اُتے لائی کھلوتی ہے۔ اچھا، اسی تیرے تے الزام پئے لینے آں بھئی توں اوہدی بانہہ پھڑی کھلوتا تے پیار دا اظہار پیا کرینا، تے اتوں اسی گندے ہو گئے سے، اسی پاگل ہو گئے سے، اتوں اسی الزام پئے تے دیندے آں۔ تسی چنگے تے تہاڈا خاندان چنگا، میں گندا، میرا خاندان توں آئی گندے خاندان دا، تے خون تیرا گندا ہی آ۔ خون تک نہ جا۔ ہاں۔ جدوں میرے خون دا تے تیرے خون دا تینوں پتہ لگ گیا نا، اودوں توں بہت شرمندہ ہوسیں گیا۔ اتاں تک تیرا چنگا خون آ، اتاں تک توں چنگا ہے، اتاں تک تیری صلاحیت، تیری حیثیت چنگی آ، جتاں تک توں میرے نال چنگا ہے، جتاں تک توں میری بہن دی بانہہ پھڑ لئی ہے، توں اتوں توں صفائی پیا دینا، اعتبار پیا جمائینا۔ جیہڑے دن پریمی تینوں حقیقت دا پتہ لگسی نا، اس دن توں خون میرے نوں گندا نہ آکھسیں، اپنے خون نوں گندا۔ اوئے اگاں ہو، توں مینوں اپنی صفائیاں دیون والا۔ اج توں بعد ساڈے تھیں چوں، تھیں توں تھیں رہ گیا۔ اج توں تینوں میں سڑک چوں لنگھدیاں ویکھ لیا، میں تیریاں لتاں وڈھ چھڈنیاں۔ کنجرا، توں مینوں پاگل بنایا ہویا ہے، بیلی بنیا ہویا ہے، یار بنیا ہویا ہے۔ لکھ لعنت تیری یاری تے۔ تے تینوں لوڑ کیہڑی باہر نکلن دی؟ توں ایتھے کی لین آئی ہے؟ روٹی پکائی ہے تے اس نوں میں سدن آئی ہاں بھئی آ کے روٹی کھا لا، تے اس اگوں بدتمیزی شروع کر دتی۔ چل دفع ہو، چل گھر۔ کی اصل ہے تے کی نقل ہے۔ میرے سوہنے اللہ، توں وی معاف کرنا۔ ملنگی نوں فون کراں، پتہ نہیں گھر شالا ہووے۔ ہیلو۔ ہیلو۔ ہاں ملنگی، کی حال ہے؟ جی ٹھیک ٹھاک، اللہ پاک دی رحمت ہے۔ توں سنا، طبیعت صحت ٹھیک ہے؟ کدے ودا ہے؟ گھرے آں، کدے جاونا؟ انج کرو بھئی، گھر آویں نا، ثنا دی میں تیاری کرینا، تینوں لے جا۔ کیوں، خیر تاں ہے؟ او یار، تینوں پتہ ہے، مل ہو گئی بند او۔ تے میں جاواں فیصل آباد او، میلے چ او۔ ہن پچھوں اکلی ہوسی گئی، مینوں وی اتھے ٹینشن رہسی گئی۔ اوہدے نالوں بہتر ہے بئی توں لے جا، پچھے مڑ او وک گئی نا گاں، تے سامان لے لیساں تے بھانڈے میں اپڑا لیساں، نکاح تے اوہ جیہڑا ہو گیا ای نے۔ تے نالے آپ اگے نا آکھیا میں کو ٹائم شائم نہیں دے، میں تے او بے چنتی ہو گئی، میں کہا چلو پیا دا بے گاں شاں میں ویچنی ہے۔ او یار، او مل دا آفیسر ہے چیمہ، اوندے نال میں گل کیتی آ بئی مینوں پرماننٹ کر، تے اس اگوں آکھیا بئی ٹھیک ہے، میں کر دیساں۔ او ہن پیا آہندا بئی توں اے سیزن تے سیزن، ہن سیزن ہو گیا ختم، مل ہو گئی بند، میں جانا پوندا۔ میں اوہدے اک بندے نوں فون کیتا تے کوہ نور وچ اس کم لبھیا میرا۔ ہاں۔ تے میں وگ جانا ہے تے مڑ پچھوں مینوں ٹینشن رہنی ہے، بہتر ہے بئی توں اپنا مال اپنا کونج کے لے جا۔ چلو ٹھیک ہے، تے انہاں کے منگے دو اوکھی ہوں، جے آکھیں تاں اماں نوں نال لئی آواں۔ ویکھ لے جیویں تیری صلاح، میں تاں نا بئی کیویں کلیئر کر کے لے جاویں نا، تے اتھوں گئی تے میں ٹینشن مکنی ہے۔ چلو، کیونکہ چلو۔ میں کل وگ جانا، میرا کوئی نوں پتہ۔ جے چھوہر گیا چنیوٹ، ہو سکا میں جانا فیصل آباد، او وی بیلڑی ہے، کاہ تے آندا پیا۔ جے او آ گیا راتی تے میں اوہدے نال نکل جانا، تے نہیں تاں میں دھمی جیہڑا نا 10، 11 وجے نکل جانا۔ چلو توں ساڈی انتظار رکھ، اسی آمدے پئے آں۔ چلو جلدی آ، میں ایہہ تاں تینوں کر کے ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ چلو ایہہ بھار وی لتھا، ہن ٹینشن بنی رہوے آ، کیویں ایہہ کونج کے لے جاوے۔ حیدر یار، میں بہوں شرمندہ ہاں، یقین کر جا، جو میں گناہ کیتا ہی نہیں نا، مینوں اوہدی سزا ملی ہے۔ اور میرا اتنا پرانا یارانہ، اتنا پرانا تعلق، اک منٹ دے وچ اس عورت خراب کر کے رکھ چھڈیا۔ اس نہیں سوچیا بئی میں ویکھ باہرلے ملکوں آیا، ڈائریکٹ انہاں دے گھر ویکھ لا، صبح اٹھیا نا تے ناشتہ ہی انہاں دے بوہے تے آ کے کیتا۔ مینوں یقین کر سکون ہی نہیں آیا۔ میں جتن تائیں نا پریمی کول نہیں نا جانا، اوہنوں نہیں ملنا، مینوں سکون ہی نہ آندا پیا۔ تے اس ویکھ لا کی حرکت کیتی ہے۔ تے اگاں پریمی جیہڑا اس میرے کولوں ایہہ ہوندا ہے نا بئی کوئی تھوڑی جی میری گل سن لوے یا میں کوئی ثبوت پیش کراں، مجال ہے بھئی اس بندے سنی۔ بولن دا موقع ہی نہیں۔ بولن دا موقع ہی نہیں سو دتا یار۔ کوئی وی بندہ جھوٹا وی ہے نا، تے اوہنوں اک واری بولن دا حق دیو۔ بالکل۔ سنو کہ او کی آکھنا چاہندا ہے۔ لیکن نہیں، سدھا ڈائریکٹ الزام۔ حیرانگی یار ہوندی پئی ہے، اس طرح اس لڑکی نہ ہی کرنا۔ میں وی سنیا تے ہے انہاں دے بارے، بہوں اچھے خاندان دے ہن، تے باقی ہو سکدا اوہدے ذہن وچ شیطانی کیویں آئی ہے جے کیویں نہیں۔ تے میں تینوں اک مشورہ دینا۔ توں اس گل نوں نا بہت زیادہ ہی ذہن تے لے گیا۔ مینوں دسدا پیا کہ توں ہر ٹائم ہی توں سوچدا پیا ہونا اس بارے کہ میرے نال کی ہو گیا۔ توں انج کر، حل ایہدا ایہہ ہی ہے کہ توں اک واری اپنی صفائی پیش کر اوہنوں، جیویں وی ہوندے، بھاویں تیری نہیں وی سننا، توں زبردستی جا اوہدے گھر۔ اس میری کا سننی ہے گل اتھے جا؟ او دھکے دے کے باہر کڈھ چھڈنا یار، میں کیویں صفائی پیش کراں؟ کجھ وی نہیں ہوندا، توں اک واری جا کے منہ چاڑھ کے اوہنوں آکھ بئی پریمی، میں صرف اک گل کرنی ہے، توں میری سن سکدا ہے تے سن، نہیں تے یا مینوں مار چھڈ تے یا میری گل سن۔ مڑ میں ویہنا تیری گل کیوں نہیں سندا۔ چلو، ایہہ وی ٹرائی کر کے باقی ایہہ ہے کہ توں سچا ہے نا، تینوں پتہ تیری نیت صاف آ۔ توں اوہنوں آکھ کہ میں پریمی بھرا، میں باوضو ہو کے آمنا تے میں حلف دیون نوں تیار ہاں کہ ثنا میری بہن ہے۔ میرے ذہن وچ اوہدے واسطے کوئی گل لیکن حیدر، ایہہ وی تاں سوچ نا، کوئی وی بندہ او میری صفائی اس قبول نہیں کرنی، کیونکہ او اس آکھنا ہے بھئی میں ایندی صفائی لے لواں تاں ایندا مطلب میری بہن غلط ہے۔ تے کوئی وی بندہ پرائے بندے دے سامنے اپنی عزت ننگی نہیں کر سکدا۔ تے اوہدی تاں شادی وی ہو چکی ہے، میں سنیا۔ شادی؟ ہاں، او ملنگی نہیں، انہاں دا رشتہ دار آہی، اوہدے نال اوہدی ہوئی آہی، نکاح ہویا آہی تے اوہدا دعا کون آہی، ٹور ٹرایا ہویا۔ اچھا، شرم آونی چاہیدی ہے اوہنوں۔ اوہدے نال اوہدا نکاح ہویا ہے تے مڑ او میرے نال ایہہ نیچ حرکت کرن لگی ہے۔ یار، کیسیاں عورتاں نیں یار، میں تاں حیران ہوندا پیا اوہدی سوچ توں۔ مڑ ویکھ لا پئی، ساڈا بچپنا گزریا ہویا۔ او اپنی اس ہوس دے پچھے جناب، اس اک پرانا تعلق، اتنا تعلق پرانا، یقین کر میں سعودی عرب وچ واحد بندے ایہہ ہن جنہاں واسطے میں چیزاں لے کے آیا۔ صحیح۔ لیکن اس کی صلہ میں دتا۔ چھڈ یار۔ لالچ بڑی بری بلا یار۔ شاید اوہنوں او گھر والا وی تھوڑا جیہا ہور جیہا حساب دا ہے۔ اوہنوں نہ بند ہوسی گیا، بھرا زور زبردستی۔ جو وی ہووے نا حیدر، ایں کوئی نہیں بندہ پیا جیہڑا ہے نا، ایں نہیں کرنا چاہیدا۔ اوہنوں کوئی حقیقت جان لینی چاہیدی آ۔ لیکن ٹھیک ہے، جیہڑی گل توں کردا پیا نا، میں کر کے ویہنا، ہاں، پتہ لگ جاسی۔ کر تے باقی منے نہ منے، تیری میرا بھرا صفائی ہو جاسی گئی۔ ہن قرآن مجید توں اُتے تے کوئی چیز نہیں نا۔ ہاں۔ توں اوہنوں آکھ بھئی میں باوضو ہو کے آیا کھلا، میرے کول قرآن مجید تے حلف لے لے بھئی میں دلوں پاک صاف ہاں۔ اوکے ہو گیا۔ ہاں، تیرا ڈپریشن ختم ہو جاسی۔ اوکے ہو گیا۔ ٹھیک ہے۔ اساں ناں وی دتی اے تے وڑ اندر جاندی اے۔ پتہ نہیں اس چھوہر نے کی اندروں کڈھنا اے۔ بھئی نہ اس نوں کم the tension, نہ اس بھانڈے دھونے ہوندے، نہ اس کی بنے اماں، کھپدے کیوں پئی؟ کی میرا پوترا، جیہڑی میری ناں اے، ہاں۔ کی اینوں لیاندا ہوئے بھئی اندرے بیٹھی رہیا کر۔ کوئی چاہ پانی کوئی سو بنا؟ کدے اجے؟ میں تاں اڈیکدی پئی آں۔ سنو خان، باہر آویں نا، پتہ نہیں اینوں کی ہے، اجے تک تے شادی نوں نہیں۔ ہاں، دسو جی۔ ایتھے آ کے بھاویں نا۔ اللہ دے بندے، کم از کم ویکھ لے، بڈھڑا بندہ ہے۔ او اس نال تاں مڑ توں نہ آویں تاں کسری گل ہے، بھئی او دمی ساجرے دی بیٹھی ہے، چاہ پانی چوں نہ کوئی بنا دتا ہی نہ، میں ہن ادلا کراں کہ ادلا گھر دا ہی کراں؟ نہیں تے مینوں دس، میں کوئی اس گھر دی نوکرانی ہاں؟ کسے ٹائم اماں آپ ہی چاہ پکا کے تے پی لئی کر، کوئی نہیں، اللہ معافی دے، کوئی نہیں شان چ گھاٹا پایا جانا۔ صدقے، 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 تینوں قربان کراں۔ بھئی، اے اس دی اگے میں آپ کرنا، مجھے انج اٹھی دی تے مڑ تینوں لے آونا ایتھے اور پرے نوں۔ تے مڑ آپ ہی کیتی رکھ، باہرلا وی کیتا کر، تے ایندا وی کر لیا کر، میں تاں مسے گھر دا کرینی آں۔ کی گھر دا کریندی؟ اندر وڑ کے گھر چ بہہ جاندی، تو گھر دا کریندی وے؟ نہیں، میں کی تہاڈے واسطے کتی بنی ہوئی آں؟ اے بھانڈے کون دھوندا؟ تیری اماں دھوندی اے۔ میرا چانو، میری گل سنی، توں تیڑ کے نہ گلاں کرو۔ اے تینوں اسے واسطے آندا پے، تینوں کوئی کم دھندے واسطے کہ تینوں اساں آکھنا پیندا، توی ساڈے واسطے لکھی رکھ۔ اسے واسطے تساں مینوں آندا بھئی گھر نوکرانی آ جاسی، ساڈے کوچنے ہوندے رہسن تے سانوں میرا پوترا، مینوں تے بھئی اینوں کوئی کم دا چج ہی کوئی نہیں۔ او بیکو چجی تے کائی نہیں ہوئی، نیت خراب ہے سوں، نیت بد ہے سوں، پتہ نہیں اے دی دل وچ دوئی مہینہ ہو گیا شادی دے، دل وچ بے ایمانی کیڑی پئی جاندی۔ نہیں، میں کیڑی بے ایمانی تیرے نال کیتی؟ تساں ایمانداری میرے نال کیتی کیڑی؟ میں پہلے توں نہیں، نہیں، اللہ جاندا، دمی ساجرے اٹھینی ہے، پہلے چاہ بنینی تے مڑ ساڈے واسطے پروٹھے شروع کر دینی ہے۔ اساں تاں جدوں کی آئی، اساں تاں او ڈٹھا، ببڑا بھوں ہی چولہے تے ہوئی پئی ہے۔ چلو ہن ببڑا بھوں ہی اسے گئی، میرا وی بھرا آیا ودا ہے، تے اس نوں جا کے دسینی آ، جیڑی کتے والی کار تسی دوویں میری کریندے ہو نا، تے اسے کول جا کے بس، تیرے کول ہن میں کوئی نہ لگی۔ بھرا توں آکھو، او تاں آمدا گیا تے توں تاں ہن ڈھیر اپرلی گئی ہو۔ ہاں، ایتھے چیڑی ہو کے بہوے تیری اماں تے اوندے کول توں بہو، سمجھ آئی؟ تے توں اگے نہ بیکو چجیا تے ساڈا گھر کوئی نہیں وسدا، تے کسے دا کھاتے دی۔ ادوں جا کے پھوڑیاں تے مکھن کھا بھرا کولوں۔ توں چپ کر۔ اس دے بھرا نوں میں سدینی، تیریاں ساریاں حرکتاں دسینی۔ اوئے، ویکھ تے کیویں بندا اینوں۔ او سارا ٹولا ہی دھوکے باز اے، تینوں کوئی نہیں پتا۔ اے نکے نوں ہلا تاں او گل، وڈے نوں ہلا تاں او گل۔ اس رن دے دل وچ کوئی نہ کوئی بے ایمانی آ گئی اے۔ تے میرا پوترو، اگے تے چنگی بھلی چھوہر آئی، تیرے نال ہسدی آئی، اینج گلاں کردے، ہن اس نوں کی اے؟ اوئے، اونوں راج نہیں سمانا۔ او آئی پچھا چٹنیاں کھاون دی لی ہوئی۔ ایتھے کھاندی او دمی ساجرے اٹھیندی اے۔ او جناب انڈے نال ناشتہ کریندی اے۔ دوپہری او گوشت کھاندی اے۔ ہاں۔ ہن کھاندی یا راج کراڑ پچا گیا تے یا راج ماچ پچائندی اے۔ رن کدے راج پچائندی؟ تینوں میں ادوں وی آکھیا سی، اماں جتیاں دے تھلے رکھو۔ میں تاں باہر اٹھ بٹھ بندہ، میں اس تے کیویں خیال کیتی رکھاں؟ میرا پتر، میں تاں تیرے توں ڈردی رہنی آں، میں اینوں کجھ آکھیا، جے رس کے چل گئی تے میرے پتر، میرے جنڈا اک وی نہیں چھڈنا۔ اے کوئی نہیں وسدی۔ اے ساڈا گھر آباد کوئی نہیں کرن۔ میرا تاں دل ہے جیندا جیندا اماں پوترے چا باندی جھولی چ کھڈیندی، ہیں؟ شک نہیں ہے، ملنگی تیرے اوئیں دیہاڑے ہرے کھلے نو۔ مینوں میرا پتر اک ہور ڈر ہے۔ ہاں۔ بھئی اے جیڑا بھرا دے گھر نس نس کے جاندی ہے، کوئی اوتھے چکر تے نہیں سو کسے دے نال؟ ایہو تاں تینوں میں اگے سر رستے تے لا، جدوں رن سمے نہ رسدی ہے، ہاں۔ ادوں رن دے دل وچ بے ایمانی، او تاں اگلے لچھن جیڑے نا، او خراب ہو جاندے نو۔ ہاں، مینوں اے تے جدوں ٹردی ہے نا، جدوں اماں ڈولی نسے چڑھے، چڑھدیاں تاں ویہنے آں۔ جدوں ٹردی نا ٹھمیک ٹھمیک کے، میں آہنا سنو خان دے اگلے رنگ نے اگلے، اے دے سیرے حرام چڑھیا کھڑا۔ انجے گل ہے۔ ہاں، میں ہن جاندا پیاں۔ او تاں آوے تے بھرا، او تے نپ کن نہیں چلنا، اونوں آکھنا بھئی ساتھ کی لانا ہے کنجرا، سانوں جو پرنا کے دتی آ ہے، سانوں ایں دتی آ بیٹھا کہ جناب پھلاں شہزادی بنی بیٹھی۔ آون دے، آون دے اوہدے بھرا نوں۔ نہیں ماں۔ میں چنگی کرے۔ نہیں ماں، ایویں کتے دی لک چ لکا تے تاں لگی پوتر دا گھر وسے ہی۔ نہیں تاں وسے گا تیرا گھر، تیرا ہی وسے گا۔ مینوں تاں کوئی نہیں معلوم پیا ہوندا۔ سوانی نہیں میرا گھر وسیندی۔ وسیسی، جدوں دے بھرا نوں میں چھک دیونی آ نا، تے بڑا مٹھیاں نوراں نال وساونا۔ اماں، اوہدا کم ہے، جدوں پرنی کے آئی آہی نا، اس راج نوں ویکھنا ہے، اس دمی اٹھیونا ہے تے تیرے پیر دھو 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 کے مڑ اس گلاس پانی دا ہی پی جاونا ہے۔ بھئی میرا جو ملنگی ایڈا میرے حق چنگا، تے جیہڑی سوانی گھر بہہ کے کھاوے، اماں ہور کی اللہ توں لیندی۔ انجے گل ہے میرا۔ ہاں، تے میں ہن جاندا پیا۔ او اویل تاں میں ٹکر گیا تے میں اوہدی آواز چھچ چریساں، میں لکھیساں، ملنگی دے ایڈے ایڈے پاؤنڈ روپیاں دے لگا کے تے ہن مڑ دھی بہن نوں لچھن کڈھیندا ودا۔ چلو ٹھیک ہے، جے ٹکر گیا تے ٹھیک ہے، میرے لے وی بھیجی اوہنوں۔ میں اوہنوں تدریک کے لے اس کنجر نوں۔ او میر دیاں والا جیہڑا نادرے قلندر دا رچھ ہے نا، ٹھلوڑ، میں تدریک کے لے۔ لا، نہ کھپیا کر، ٹھیک ہے، میں کر لینا۔ آکھیا جی بھائی۔ ٹھیک۔ کی حال ہے بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیوں ڈسکدی ایں؟ ڈسکدی آمدی ہے، جیہڑا تساں میرا شاد کیتا ہے سوہنے گھر وچ ملنگی نوں ویکھ کے۔ ہن کی ہویا؟ ہویا کی ہے؟ میں تہانوں کدی دسیا نہیں، ایندا کی مطلب ہے، تہانوں کسے گل دا پتہ ہی کوئی نہیں۔ اس گھر وچ کتے جتنی میری اوقات نہیں، سمجھ آئی ہے نا؟ ہر ٹائم لڑدے رہندے، نوکرانی بنا کے مینوں رکھیا ہویا انہیں۔ تے میں ہن دسدی پئی نے، میں ہن اوتھے کوئی نہیں جاونا۔ انہاں دا نا مینوں وساون تے انہاں دی نیت ہی میری کوئی نہیں بھئی اے ساڈے گھر وچ وسے۔ انہاں دی نیت کوئی نہیں یا تیری نیت کوئی نہیں؟ کی آہندے پئے بھائی، میری نیت کیوں نہیں؟ میں پاگل نہیں، میں تیرا وڈا بھرا ہاں۔ میں ہن تائیں چپ رہیا۔ تیرا دل چاہوے آ نا تو تو جھگا وسا سکنی ہے، تیرا اپنا دل کوئی نہیں۔ بھائی میں ہور کی کراں، اتنا تو انہاں دے نال کمپرومائز کرنی آں، ہور ہن میں کی انہاں دی ہر گل انہاں دی منی رکھاں، بےعزتی کروائی رکھاں؟ اودن وی تیرا قصور نہ، او آمن شیر دا قصور نہ، قصور ہی تیرا۔ میں تاں تینوں سچا بنا کے تے چپ کر گیا۔ میں آکھیا او جانے، او جانے۔ اے بھائی، آمن شیر والی تساں میں ویکھ لیا، میں ویکھ لیا۔ میں اس واسطے، میں کسے گل توں، کسے وجہ توں بڑا مجبور ہو کے چپ کر گیا کہ میں آکھیا او جانے، او جانے۔ اور میری ماں بہن نوں سچیاں چا کیتا۔ اور دارو تیرا ہور آ اودن۔ بھائی، ایہو جی کوئی گل وی نہیں، تسی غلط۔ میں اتھوں تے رکھ کے چاٹ مارنی تے تو پچھاں جا لگیا جانا۔ مڑ تو سچی پئی بننی ہے۔ تالے والے مینوں پئی سنینی ہے۔ او میرا بھرا، میرا بیلی آ۔ ساڈا بچپن گزریا ہویا، مینوں اس تے اعتبار آ۔ میں پاگل نہیں، اساں بڑا عرصہ رل کے گزاریا ہویا۔ تے او سچا تے سچا خون آ، او نسلی آ، بد نسلا نہ، بد نسلیاں والی تو کیتی آ۔ بھائی۔ بھائی نوں گولی مارو۔ بھائی تاں برداشت کر گیا تے صبر کر گیا۔ بھائی آکھیا بھئی بہن دا آمن شیر۔ آمن شیر، تے اس بوہے تے کیویں آیا؟ آیا تاں میں آم سونہہ دیون واسطے کہ بھرا اپنے دے سامنے قرآن چیساں سر تے، تے شاید میں بے گناہ ثابت ہو جاساں، لیکن اللہ پاک بڑا عدل کیتا ہے کہ او قرآن چواون توں پہلے ہی اس سچ اگل کے تے باہر کڈھا چھڈیا۔ پریمی صاحب، اس تے تاں میں جیہڑی امید آ، او اس کر چھڈیا۔ تیرے تے امید کوئی نہ کہ توں ایہہ کرسیں۔ کیتا تیری بہن غلط ہے، پا میرے اتے چھڈیا اے۔ آخر کیوں؟ ایندے پچھے کیہڑی وجہ بنی آ تے کیہڑی مجبوری بنی آ؟ جس بندے جیہڑا گناہ کیتا ہی نہیں، اوندے ذمے توں لا چھڈیا۔ وجہ میں دسینا۔ توں بیلی ایں، بھرا ایں۔ تینوں دسیا ہویا بھئی توں میرا بھرا ایں۔ سونا ٹٹے تے مڑ جڑ جاندا ہے۔ تے جیہڑی دھی بہن ہوندی ہے نا، ایہو جی بدنامی لگ جاوے تے اوہنوں کوئی قبول نہیں کردا۔ کہ میں اپنی بہن دے ہتھوں مجبور ہاں۔ جے اگر میری بہن دا پتہ لگ جاندا تے ملنگی اینوں ہک منٹ نہ برداشت کرنا۔ تے تیرے کولوں تاں میں مڑ وی معافی منگ سکنا۔ توں میرا یار ہے، توں بھیڑا نہ ہے، توں برا نہ ہے۔ تیرا خون حلالی آ کہ میں تینوں آکھیا کہ توں حرام زندگی کردا پیا، تیرا نسلی خون نہیں۔ او میں تینوں نہ پُنیا، میں اپنے آپ نوں پُنیا۔ جے میں نمک حرام آکھیا تے میں تینوں نہ آکھیا، میں اپنے آپ نوں آکھیا۔ اچھا، نہ ٹینشن لو، میں ساری کاوڑ غصہ جیہڑا ہے نا، تے او یار، میں مجبور ہاں۔ تے میں لیکن بہن دے ہتھوں مجبور ہاں۔ جیہڑیاں تیرے ورگیاں بہناں ہن نا، ایہہ چیز انہاں نوں سوچنی چاہیدی ہے۔ کہ جتھے تہاڈے بھراواں دا رشتہ، جتھے تہاڈے بھراواں دا تعلق بنیا ہووے نا، کم از کم اتھے گند نہ کریوے۔ کیوں جو انہاں دا اتنے عرصے توں تے اتنا پرانا سانگا بنیا ہویا، او برباد ہو جاندا ہے۔ تیرا تاں کجھ نہ گیا، لیکن میرا تاں ایڈا چنگا بھرا بنیا ہویا، ایڈا چنگا یار بنیا ہویا، سب کجھ ختم ہوندا پیا نا، اک تیری چھوٹی جیہی غلطی دی وجہ توں۔ جدوں تیرا نکاح ہویا ہویا ہے، سارا کجھ ہویا ہویا ہے، اس تے کیوں نہ صبر کیتا؟ کیوں اگاں منہ وگائے، کیوں اگاں ہتھ وگائے نہیں؟ نہیں، احمد شیر۔ احمد شیر، میری گل سنو، میرے کول غلطی ہو گئی بھائی، تے توں وی مینوں معاف کر چھڈ۔ تینوں معاف تاں کرنا ہے کہ ہن او جو تیرا گھر بنیا ہے، اونوں نیک نیتی نال تے گزارے نال اونوں چلاونا ای۔ تاں تینوں معاف کرنا ہے، نہیں تے کوئی معافی شافی نہیں۔ فرق اوہدے چ پیا ہے، تیری میری دوستی چ تے نہیں پے سکدا۔ ول پایا تے اس پایا۔ توں اک بھرا ہے، توں بھین دی عزت بچائی ہے، اس واسطے میں تیرے نال کوئی ناراضگی نہیں۔ لیکن ایہہ بھیناں نوں سوچنا چاہیدا کہ جتھے ساڈے بھراواں دے تعلقات ہوندے نا، کم از کم او جا بچاونی چاہیدی ہے۔ ویسے تے غلط کدے وی نہیں کرنا چاہیدا، لیکن کم از کم بھراواں دی کنڈ نہیں لواونی چاہیدی۔